ماچس ملے گی صاحب؟ اوپر پڑی ہے، یہ سیڑھیاں چڑھیں۔ غلیل ملے گی صاحب؟ محبوب کو مینا مارنا۔ کوئی اچھا سا چور ہے نظر میں صاحب صاحب؟ صاحب صاحب، بابا جی، ایویں کہہ۔ اوئے ہوئے۔ اوئے، میری واری، اوئے۔ السلام علیکم جگنوز، ناظرینز، طوطیز، کیسے ہیں آپ سب؟ ٹھیک ٹھاک ہیں؟ ہلکے ہلکے نتھی کر لو۔ سب سے پہلے آج جو شرمندگی والی بات ہے میرے لیے، کی ہویا؟ لائف ٹائم میں میں کبھی اتنا شرمندہ نہیں ہوا جتنا ان چاروں گھٹیاؤں نے مجھے کروا دیا ہے۔ اب کیا ہو گیا؟ میں آپ کو بتاتا ہوں۔ ہم نے کیا کیا؟ ڈپ ہو کے ڈیتھ ہونے کا مقام ہے۔ مگر ہوا کیا؟ یہ کمنٹس پڑھیں کل پرسوں والے شو میں جو میں نے پہلا دبئی سے آ کے کیا ہے۔ ایک بندے نے کہا ہے کہ جانی بھائی، ہم بھی انتظار کر رہے تھے آپ کا، ہمارے لیے ایک لائن بول دیں۔ ایک لائن بول دی۔ وہ کچھ بولے تعریف میں اس کے نام لے کے، ایک لائن نہیں کہا اس نے۔ کوئی ایک لائن بول۔ ایک لائن۔ موتیے دی مار کے جگا۔ اوئے ہوئے ہوئے۔ جون ایلیا صاحب کا شعر آپ کی خدمت میں پیش کرتا ہوں کہ اس قدر ہار جاؤں گا میں۔ اوئے، واہ۔ واہ، واہ، واہ۔ اس قدر ہار جاؤں گا میں۔ آہ پہلی لائن ہی استاد جی، ایہدا ہی مزہ لوو کہ اس قدر ہار جاؤں گا میں۔ آئے ہائے ہائے۔ سبحان اللہ استاد جی۔ یار، گہرائی والی گل۔ اس قدر ہار جاؤں گا میں۔ ہائے ہائے ہائے۔ استاد جی، پتہ نہیں تہاڈے ذہن چ کتھوں آندیاں نیں گلاں یار۔ مینوں فخر ہے میرے استاد جی تے، قسم والی گل جی استاد جی۔ تاڑی۔ واہ، کیا بات۔ اس قدر ہار جاؤں گا میں۔ یار چپ نہ کرو۔ توں ایہدی اگلی لائن کی ہو سکدی ہے؟ اس قدر ہار جاؤں گا میں۔ کہ وہ دور جا کے روئے۔ ہائے ہائے ہائے۔ سچی بیٹھو اندر دفتر چ، فیصل بھائی چپ کر تے تہانوں آواز مار۔ ہائے ہائے ہائے۔ آہا۔ واہ، واہ، واہ۔ ہائے ہائے۔ کیا بات۔ اوہ کئی چیزاں لڑ جاندیاں وا۔ صحیح گل۔ یقین کر، اس قدر ہار جاؤں گا میں۔ یار، اس جملے کے سحر سے باہر نہیں آ سکتے ہم لوگ۔ بھائی، لڑ گئی ہے ایہناں نوں۔ ہائے ہائے، اس قدر ہار جاؤں گا میں۔ مزہ آیا۔ Total loss. ہائے ہائے ہائے۔ آہا، کمال استاد جی۔ واہ واہ، وڈا جملہ۔ ہائے ہائے۔ لو you. مینوں فخر ہے اپنے استاد تے یار۔ واہ واہ۔ زندگی، تندرستی، صحت دیوے استاد جی تہانوں۔ ہاں جی، دسو۔ اگلی لائن استاد جی، اوہ وی ظالمانہ ہی ہونی کوئی۔ ہائے ہائے ہائے۔ کہ اس قدر ہار جاؤں گا میں۔ اوئے۔ ہوئے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ دوسری لائن دا میرے کول لوڈ۔ جدھر گئیاں بیڑیاں، اودھر گئے ملاح۔ ہائے ہائے۔ دھپ کر دین والا جملہ سی، دھپ۔ ہائے ہائے۔ آہا۔ سردیاں دے وچ دھپ، ہائے ہائے۔ لپیٹ کے لے گئے نیں ہر شے ہی۔ کیا بات۔ مٹھے، ایہو جیہی رب دی ذات کسے کسے نوں عطا کر۔ واہ، واہ، کیا۔ استاد جی، بریک آ۔ اچھا، کیسی گل آ، اوہنے اک لائن دا کیوں، اوہی لائن کڈھی ایہناں نے۔ اوئے۔ اس قدر ہار جاؤں گا میں۔ واہ، واہ، واہ۔ اوئے ہوئے، اک لائن تے ہی مکمل ہو گیا، کیا بات۔ نہیں، مکمل تے ہلے کرنا ہے، کیا بات۔ ہاں جی۔ ایس جملے دا لیکن اسی مل نہیں تار سکدے آ، جیہڑا ایہناں نے کہہ دتا نا۔ اوہو۔ میں اس قدر ہار جاؤں گا۔ اوئے، اوئے۔ اوئے ہوئے۔ یار، مارولس، مارولس۔ واہ، مارولس۔ آپاں ہارن نہیں دے۔ اس قدر۔ یار، مار کھا لاں گا، لیکن جملہ وڈا سی۔ استاد جی، معافی چاہنا۔ مزہ آیا۔ وڈا جملہ سی، صحیح۔ کسے کسے ٹائم لڑ جاندی گل۔ واہ، واہ، واہ۔ ہاں جی، استاد جی۔ اس قدر۔ اس ہار جاؤں گا میں۔ اوئے ہوئے ہوئے، سب، او، کیا بات۔ یار، پچھلے دناں جی استاد جی۔ لاجواب۔ یار، اک ادھی لائن ہوندی جیہڑی لڑ جاندی ہے۔ ہاں، ہاں۔ پچھلے دناں چ عمران اشرف بھائی نوں اک لائن بڑی لڑی۔ اوہ آری والی؟ اوئے ہوئے ہوئے ہوئے، اوہی گل آ، ایہہ اوہی گل آ۔ اوہ ذرا سننا۔ سیم ٹو you آ۔ آری ملے گی صاحب؟ او بھائی، بس کر دے۔ رات کاٹنی ہے۔ اوہناں نوں جا کے نا، آہو۔ عمران اشرف صاحب نوں جا کے نا، آہو۔ دبئی میں اک شو کیتا سی، آہو۔ نال میوزیشن بیٹھے نیں۔ آہو۔ اوہناں نوں اوہ سنائیں۔ اوہدے چ ایداں دے 70 شعر میں کہے نیں۔ نہیں، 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 نہیں۔ میں لنک شیئر کراں گا۔ استاد جی، تہاڈا او بھائی جان، او بھائی جان۔ نہیں، ہن تسی او بھائی جان، تہاڈی مہربانی، تہاڈی مہربانی۔ آری ملے گی صاحب؟ سر، میں کہنا آری، ہتھوڑی، اوہدے چ ہر چیز آ اور ایداں دے نال ریلیٹڈ آ۔ اک سیکنڈ۔ آری نوں بھل جان گے اوہ۔ اوہ سارا ترکھانی شعر، مشاعرہ۔ آری نوں اوہ بھل جان گے۔ ایہناں نے سنیا ہونا، ایہناں نوں پچھ لئیں۔ استاد جی، بریکی والا شعر۔ میں کہنا اس توں وی اچھی اچھی گل اوہ چ میں کیتی اے۔ چلو، ہتھوڑی والا کوئی اک، اک منٹ، ایہہ لین دو۔ او یار، اک منٹ۔ ہتھوڑی والا دسنا ذرا۔ اوکے یار، میں کنیاں ای کیتیاں نیں، کنیاں ای ایداں دیاں۔ توں اوہ شو تے ویکھیں، اوہدے چ نال میوزک لگا وا۔ ایہہ شعر آیا سی، ایہہ اوہ انڈین اک سنگر نیں، اس قدر ہار جاؤں گا میں۔ لیکن تسی اوہ دبئی والے شو جو مرضی کیتا، لیکن ایس لائن دی لائن اک وی نہیں ہے۔ وڈی لائن۔ ہائے ہائے۔ اس قدر ہار جاؤں، یار، پتہ کی، شعر دا مزہ نہ خراب کرو۔ جان صاحب، تے میں تہانوں کنی واری کہیا، چیزا نہ کریا کرو۔ سر، چیزا نہیں۔ جانی بھائی، ہم بھی انتظار کر رہے تھے آپ کا۔ پہلے تے تہانوں ایہدے تے ڈب کے مر جانا چاہیدا۔ تسی چار جنے بیٹھے، لیکن اوہ میرا انتظار کر رہیا، میرا بھرا۔ اسی وی کر رہے سی۔ عمر خٹک، عمر ٹھاکر، ہاں، عمر ٹھاکر میرا ویر۔ ٹھاکر جی مرضی۔ لے تیرے لئی لین ای عمر بھراوا۔ اللہ تیرا نام، اللہ تیرا نام تینوں لما کرے۔ اللہ تیری عمر لمی کرے۔ ہاں، عمر۔ ہاں۔ اس قدر ہار جاؤں گا میں۔ ہائے، ہائے، ہائے۔ اس قدر ہار جاؤں گا میں، اس قدر ہار جاؤں گا میں۔ واہ۔ آہا۔ بچیاں دیا کھوتیا۔ اس قدر۔ اس قدر ہار جاؤں گا میں، اس قدر ہار جاؤں گا میں۔ اگے وی تے کہو۔ تمہیں جیت کے پچھتاوا ہوگا۔ میں تہانوں کہیا سی نا، کلیپنگ کرنی پینی، اگلی لائن نہ سنیو۔ اگوں شو نا اس رخت تے نہیں آنا، ویکھ لئیں۔ تجھے جیت کر بھی پچھتاوا ہوگا۔ ہائے، ہائے، ہائے۔ اس قدر ہار جاؤں گا میں۔ ہائے، ہائے۔ اوئے ہوئے ہوئے، استاد جی، لو you. اگلا سنو، اگلا۔ عمر صاحب نے ساڈے بارے چ کی کہیا اے؟ اوہناں نے کہیا کہ جانی بھائی، ہاں، اوہناں نے تہاڈے بارے چ ڈائریکٹ نہیں کہیا، لیکن اوہناں نے مینوں سمجھا دتا گل۔ جانی بھائی، ہم بھی انتظار کر رہے تھے آپ کا۔ ایہدا مطلب تسی چارے وی بیٹھے ہو، لیکن جان صاحب نے کہا، وہ جو نہ آنے والا ہے نا، اس سے ہمیں مطلب تھا۔ آنے والوں کا کیا، آتے ہیں، آتے ہوں گے۔ اوہناں نے کہیا، جانی بھائی، ہمیں بھی انتظار کر رہے تھے آپ کا۔ تہاڈے ساریاں دے ہوندیاں وی میرا انتظار سی اوہناں نوں۔ اینڈ لو you یار۔ عمر ٹھاکر، جن ہاتھوں سے تو نے ٹھاکر میسج کیا ہے، وہ ہاتھ مجھے دے دے۔ اوکے جی۔ علی ساحر 3950 بھا جی کہہ رہے نیں، یار پلیز 30 منٹ سے زیادہ نہ شو کیا کرو، زیادہ بڑا بھی دیکھنے کو دل نہیں کرتا۔ ٹیکنیکل گل آ، 30 منٹ پورے ہون بند کر دے۔ سانوں کہہ رہے آ کہ بھئی تسی 30 دا کرو، توں ٹائم لا لا اللہ دے بندے، 30 منٹ توں بعد بند کر دے۔ اللہ، اللہ، اگلے دن فیر 30 منٹ دا توں ویکھنا، اوتھوں فیر شروع کر لا، اس توں بعد 30 منٹ دا فیر بند کر دے۔ نہیں تے اکو دن پورا دیکھ کے اگلے دن چھٹی کر لا۔ ہاں، اک دن 60 منٹ ویکھ کے اگلے دن چھٹی کر لا فیر۔ دس۔ اچھا جی، گلشن بابر بھا جی کہہ رہے نیں، یار جانی بھائی، فرید بھائی بول رہے ہیں، میں جاتا ہوں آفس پر، استاد بولتے ہیں جب میں بلاؤں گا تب آنا۔ یار ٹھیک ہے، انہوں نے غلط کیا، پر آپ پلیز ٹیم کو پورا کریں، پلیز، پلیز، پلیز۔ جانی ویر، غلط کچھ بھی نہیں اس نے کیا، ٹھیک ہے۔ اور جو ہے کہ بھئی میں نے اسے کہا ہے کہ وہ نہ آئے، وہ میں نے اسی لیے کہا تھا کہ میں بلانا ہی نہیں۔ یہ مناسب۔ آج کل نا میں بہت بدید ہوا، میں دو کم ہونے نیں میرے نال، یا مینوں کتوں کٹ پینی، گولی وجنی، تے یا میں سدھا ہویا پیا، میرا دماغ خراب ہو گیا اج کل۔ تہاڈے ول گولی آن داں گا۔ عادل 554700، ماشاءاللہ میرا استاد، میرا دلبر آ گیا، رونقیں بحال ہو گئیں، لکھ لا ڈب کے مر جاؤ سارے تسی۔ ایہہ دیکھو، ایہہ لوکی کہہ رہے۔ بھا جی، ادھر۔ اوکے۔ خیر، گڑتی۔ اوہناں نے کہیا کہ اوئے۔ واہ واہ۔ او شہزادیا۔ ماندیپ سنگھ میرا ویر، چڑھدے پنجاب توں۔ مٹھا پوریا، تسی جانی ویر، مٹھا پوریا، تسی جانی ویر جو وی تہانوں دیندے نیں، اوہدی قدر نہیں کردے۔ اک سیکنڈ چ منافق ہو جاندے او۔ اوئے ہوئے۔ چڑھدے پنجاب تک خبر۔ قدر نہیں کردے۔ کیا بات ہے بھائی جی، سردار جی، واہ واہ۔ ایہہ جدوں میں انج کراں نا ایڈیٹر، اک بینگ والا آڈیو ملدا وا، جیہڑا بین ہوندا بندہ، اوہ ایہدے آدے ایہہ لایا کر تے، ٹھیک۔ صحیح۔ بھائی، ایہہ قدر نہیں کردے۔ اسی تے بھائی ویکھ لے، 9 مہینے ہو گئے اج، اسی تے قدر ہی قدر آ دل چ۔ کیا بات۔ اچھا جی۔ ہاں جی۔ @18 ابو۔ I D دا نام آ۔ واہ واہ۔ جانی آ گیا، جانی چھا گیا، وڈا ویر، لو you. ڈب کے۔ ٹھیک اے جی، اوکے۔ PRABB۔ Problem. پربھ ولاگز۔ یار میں خود طبلہ پلے کردا، مگر بٹ نے چس کراتی۔ آہا، کیا بات ہے۔ نہیں، ایس نوں بٹ شہزادہ اس گلوں یار، بٹ وچارا۔ پچھے فیکٹ لائے سی استاد جی، اوہناں نوں دس دے سی۔ بٹ نوں نا یار، میں آن لائن بٹ کولوں اک معذرت کرنی سی کہ میں بہت زیادہ جذباتی ہو گیا نا، جدوں میں دیکھیا کہ یار ایڈا اچھا بٹ کول ٹیلنٹ آ، اور بٹ ٹائم، ہن 2 دن ہو گئے میں اوہنوں بلا رہیا، مسلسل نہیں آ رہیا۔ تے میں بٹ جدوں سامنے ہوندا نا، تے میرے مونہوں سدھی گال نکلدی بٹ نوں۔ اوہ اوہدی اک حمایت دے وچ، پنجابی سٹائل اے نا ساڈا۔ محبت، محبت۔ ہاں، تے اوہ لیکن میں نیکسٹ نہیں کڈھنی ایہنوں، مینوں بڑا برا لگا بعد چ۔ لیکن اودوں میں اینا کو، مینوں اوہدے تے اینا کو پیار آ رہیا سی، اینا کو کہ میں اوہنوں دو تن گالاں کڈھتیاں کہ بٹ توں کون اے یار، توں کیوں نہیں؟ نہیں، اوہ محبت چ ہی دو دن ہو گئے نہیں آ رہیا۔ ہاں، اور پہلیاں گالاں دی معافی، پہلیاں گالاں دی معذرت، ٹھیک اے جی، اگلیاں the advance معافی بھاجی۔ دیکھ لو، غربت کی کی برداشت کروا دیندی اے۔ بٹ بہت دنوں بعد شو کا مزہ آیا، دُر پھٹے مونہہ تہاڈا۔ 5 دناں چ اوہنوں مزہ ہی نہیں بھائی میرے ویر نوں آیا۔ اوہ تے چنگے بھلے۔ آدی بھاتی 1965 والے نوں بھائی۔ ہیں؟ امیر عامر کہہ رہیا، جیو جانی بھائی، رونق لاتی۔ دُر پھٹے مونہہ تہاڈا ساریاں دا، تسیں رونق نہیں لا سکے پچھے۔ اوہ تہاڈے سارے استاد جی ریلیٹو نیں، امیر عامر۔ کوئی نہیں، نہیں، نہیں۔ اوہ استاد جی، تسیں آپ کراندے او۔ اوئے اللہ دے بندے، اوئے یار، خدا دا ناں یار۔ اج یقین ہویا وی کہہ کے کمنٹس کرائی جاندے آ۔ ہائے، ایہہ ہوندی آ کہ جیہڑا کہندے، اج نہ جاویں۔ محمد رزاق میرا ویر کہہ رہیا، جانی بھائی لو you یار، پلیز اب نہ جائیے گا۔ پومی دا بھرا۔ دُر پھٹے مونہہ تہاڈا، لکھ لعنت۔ کبابش توں استاد جی نیں راتیں فون تے لگے سی، پتہ نہیں کی کہن ڈئے سی اوہنوں۔ لو جی، پشپا مانا والا۔ پشپا مانا والا، ملک اصغر دا بھائی۔ Welcome back جانی بھائی، ٹی ٹائم چ جان آ گئی واپس تہاڈے آن دے نال۔ لکھ لعنت تہاڈی زندگی۔ اسیں ایہہ کمنٹس پڑھ لیندے، اسیں وی دسنا وی عوام پچھوں کی کہندی رہی اے۔ میں جواب روڈ شو ود سلمان ظفر، میرا ویر کہہ رہیا، سجاد جانی is legend. ایہہ گل منن والی اے۔ اوہ یار، I request everyone to share his video. Share his video. Everyone, thank you. Salman Zafar, New York, USA. کیا بات ہے بھائی۔ آہا۔ چوہدری وسیم کہہ رہیا، میرا جانی گھر آیا، او جگنو جی، جانی گھر آیا، سانوں اللہ ملایا۔ نال پڑھدی فلم اخبار۔ ہن ٹی ٹائم the آئے گا سواد نی، میرا جانی گھر آیا۔ واہ، واہ، واہ۔ میرا جانی گھر آیا، او جگنو جی، میرا، تیرے کانفیڈنس تے صدقے جاواں، اوہنوں کہنے آں وجا۔ میرا جانی گھر آیا، او جگنو جی، جانی گھر آیا، سانوں اللہ ملایا، ہن ٹی ٹائم ویکھن دا، ہن ٹی ٹائم ویکھن دا سواد نی، میرا جانی گھر۔ ٹائم دا سواد وی۔ اوہ ایڈا وچارا نہیں پکا ہونا بھائی ایہہ چ۔ اوہ سواد نہیں ہونا۔ ہن ٹی ٹائم the آئے گا سواد نی، میرا جانی گھر۔ Thank you یار، لو you Chaudhry صاحب، خوش رہو چوہدری صاحب۔ آہا ہا۔ اوکے جناب جی، جانو آپ کل سے آئے ہیں، مجھے، نہیں، سوری۔ استاد جی۔ بھائی، ایک منٹ مٹھا بھائی، میں آپ کی معذرت سے، فیصل بھائی، میں جواب دوں۔ اجازت آ، اجازت آ۔ استاد جی، سب توں پہلی گل، کمنٹاں دی تعداد دسو کنی؟ بھائی جان، 500 کمنٹ نا، 500 دے وچوں 499 جیہڑے نیں، 490 کمنٹ اوہ ایہہ نیں کہ جانی بھائی تسیں آئے ہو تے شکر آ، زندگی ویران ہو گئی سی۔ نہیں۔ بربادیوں کی طرف امنگیں چل پڑی تھی۔ اوہ سارے تے اپنی سب کمائی جھوٹ آ۔ تسیں چارے پنجے جنے ککھ نہیں کر، اک اوہ جیہڑا، جیہدا صرف مونہہ تن چار لیجنڈ بندیاں نال ملدا بس۔ استاد جی، میں تہانوں گل دساں، تسیں ایتھے نہیں سی ہیگے، سانوں وی بڑے بڑے کمنٹ آؤندے رہے آ کہ آن لائن کے بغیر اب مزہ آ رہا ہے، آپ لوگوں نے شو کو اٹھایا ہوا ہے، محنت کر رہے ہیں، شکر ہے استاد جی چلے گئے۔ اسیں تے نہیں پڑھے۔ نالے ایہناں دا تسیں اعتبار نہ کرو۔ مرضی اے یار ساریاں دی۔ نہیں، غلط گل اے استاد جی۔ سانوں جیہڑے کمنٹ تہاڈی غیر موجودگی چ جیہڑے اسیں شو کیتے نیں، اوہناں نے کہیا کہ ہن ٹی ٹائم the مزہ آیا۔ ہاں، اچھا کیا استاد کو بھیج دیا، یہ ہو گیا، استاد ہانو ریٹ ہو گئے، سانوں پتہ وا۔ سارے کمنٹ ہی اپنی حمایت چ۔ یار، مینوں سارے ہی کہندے سی استاد جی بڈھے ہو گئے نیں۔ ہن میں کدے نہیں استاد جی دا نہ ذکر کیتا کہ یار استاد جی دے دل تے نہ گل آوے۔ نہیں، اوہ ساڈی آڈینس کہندے سی یار استاد جی بڈھے ہو گئے نیں، ٹی ٹائم یار دبئی جا کے۔ یار، ایہو جیہیاں جوانیاں تے لکھ دی لعنت نہیں، ایہو جیہیاں جوانیاں تے کہ کمنٹ بندہ کرے، یار ہن مزہ آ رہیا ٹی ٹائم the. اوہ نئیں۔ ڈب کے مر جاؤ، مر کے، ڈب کے، نکل کے، فیر ڈب کے مر۔ ساڈے کول اختیار ہے نئیں۔ ہن تسیں آئے او، فوراً تسیں اپنا کھلارا جیہا پا لیا، بٹ بلا لیا، تسیں اوہ چپ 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 سارا کرتا، ہاں ہاں ہاں، ناچا ٹاپا۔ ساڈے کول اختیار ہے نئیں، اسیں کتھوں کر لئیے؟ مٹھے، اک منٹ۔ تسیں وی بلاؤ۔ کیہنوں، بٹ نوں؟ بٹ تہاڈے کہن تے نئیں آؤندا۔ اسیں کوئی فقہ ڈھولک والا منگا کے اسیں جھمر وی پا لئیے، تاں وی فیر اوہی گل۔ تسیں کیہڑی منی اے ساڈی؟ ساڈی منی کوئی؟ میں کہیا اوہنوں وجان دیو، تسیں فوراً ناں کرتی، اوہنیں بیٹھے آں۔ اچھا جی بھا جی، چلو وجاؤ جی۔ چلو۔ او میرا پیا گھر آیا۔ دادرا نا؟ جی؟ دادرا اے نا؟ اودھر پچھو جنہاں نے تہانوں کہیا۔ ایہہ دسو کیہڑا؟ پرچم۔ پرچم۔ چل۔ پرچم۔ میرا جانی گھر آیا، او جگنو جی، میرا جانی۔ دوواں چوں مارنا ایہنوں آ کہ تینوں؟ جیہڑا وجان ڈیا، رائٹ اوہدا بندا۔ مینوں ایہی دسیا تسیں بس ایہہ۔ اوہ گجر ہو جاؤگا۔ یار، میں تاں آڈینس اگے گزارش کراں کہ ایداں نہ کریا کرو، دل آزاری ہوندی اے۔ اسیں تہانوں اینے جوش و خروش دے نال شو کیتے آ، کدی کالو نوں اینکر بنایا، کدی بھا جی نوں بنایا، کدی میں اینکر بنیا، وی یار کمی نہ استاد جی دی پوری۔ یار، استاد، میری گل سنو۔ ساری رات نئیں ستا۔ یار، میری گل سن، تہانوں میں اک ویڈیو وکھاؤنا، اک بندے نے بھیجی، اوہنے کہیا جی آہ دیکھو، ایہنوں پچھو ایہہ کتھے پھرن ڈیا، ایہدے کم چیک کرو۔ اوہ بندے دی تسیں شکل دیکھنی آ، ہو بہ ہو تہانوں لگے گا کہ دانش۔ قسم اے بئی۔ استاد جی، رنگ اوہدا تھوڑا۔ اوئے یار، توں ویکھیں تے سہی۔ دو تصویراں ہونیاں نیں، اک کسے نے کسے فیمیل دی بھیجی اے، اوہ تسیں دیکھنا ساڈی ٹیم چوں کیہدے ورگی اے۔ اک ایہدی میں تہانوں پہلے دس دتی، ایہہ دیکھنا ذرا، ایہہ لو۔ یار۔ کداں لگدا اے؟ پاپی اوداں رہی آ۔ یار، اک بندے دے ست جیہڑے ہوندے۔ اوہدے سٹائل تے ایکشن۔ ایتھوں صاف پتا لگدا دانش the future ایداں دا وا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ دانش، توں کل چدر لئی سی نا؟ ہاں۔ اوئے، اوتھوں میں کہیا یار کیا ہویا۔ لیکن پیارا لگا استاد۔ میں کہنا کیا کہنا، کیا کہنا۔ دانش۔ اوہو۔ ایہدا مطلب دانش دا بڑھاپا خوبصورت اے۔ میں کہنا اوہ تاں وی تے سٹائل۔ لو جی، ہن تسیں اک تصویر ویکھنی آ کہ تسیں دسنا ساڈے ساریاں چوں کون آ، کون سی۔ ٹھیک اے، 1، 2، 3۔ ایہہ دسو جی، کون لگ رہیا؟ سنگر نیں۔ دسنا، استاد جی، دسنا کہ نئیں؟ دسنا وا۔ دسنا۔ فرید صاحب۔ فرید صاحب۔ بالکل اوہی لگ۔ آہو۔ او میرے مولا۔ یار، اینا ایہہ گر گیا یار، میں تے سوچ نئیں سکدا۔ ایہہ ہن زیور پا کے نچن لگ پئے۔ ہیں؟ او بے غیرتا، تینوں شرم نہ آئی اوئے؟ لیکن استاد جی، منگدا تے نئیں نا کسے کول، محنت ہی کر رہیا اے۔ یار، کیا بات ہے، وہ اپنی مثال آپ ہے فرید، اس کا کوئی ثانی نہیں ہے۔ یار۔ بہرحال میں تے یار اوتھے ہی ہوواں گا۔ ناظرین اگے گزارش اے کہ اک بھائی ساڈے کول گل بری لگی، معذرت۔ جیہڑا متیندر بھا جی نے کہیا کہ استاد جی دیاں چیزاں لے کے، سارا کجھ استاد جی دا ہی اے بھا جی۔ اسیں یار، لیکن نا، سچی مچی پیار محبت اک سکرپٹ بنائی دا وا۔ مٹھے نے نا بڑی اچھی گل کیتی۔ کڈا سیریس ہو گیا نال ہی۔ نئیں نئیں استاد جی، قسم والی گل اے۔ سکرپٹ بنائی۔ پتا ہی نئیں، میں تہانوں کہیا اگے، جدوں تسیں دریا چ پتھر سٹدے او تے کی ہوندا اے؟ ہاں۔ دسو ذرا۔ گہرائی دا نئیں پتا لگدا۔ دسو تے سہی، کی ہوندا؟ دریا چ جدوں پتھر سٹنا۔ اج میری اج لرکسانہ طبیعت ہوئی۔ شاعرانہ۔ ہاں۔ لرکسانہ۔ لرکسانہ۔ میری اج لرکسانہ طبیعت ہوئی آ۔ رات گہری ہے۔ سرمئی آنچل کی۔ ایہدا وی پوئٹری نہ ہوئے۔ رات گہری ہے۔ سمندر کی طرح۔ ہائے، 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 ہائے۔ اوئے۔ رات گہری ہے سمندر کی طرح۔ یار، ایہہ نارمل جگنو بادشاہ، جیہڑے جگنو بادشاہ ذرا میوزک لور نیں نا، اوہناں نے لکھنا وا، رات گہری ہے سمندر کی طرح، انوپ جلوٹا صاحب۔ اوئے۔ تے تسیں ایہہ غزل رات نوں اکھاں بند کر کے ہینڈ فری لا کے تسیں سننی۔ اف، کی ایہدا ارینجمنٹ آ، اور تہانوں انج لگے سکون، شانتی۔ رات گہری ہے سمندر کی طرح، ڈوبتا جا رہا ہوں پتھر کی طرح۔ یار، جلوٹا صاحب تے میرے پسند اے، فیورٹ آ۔ ڈوبتا جاتا ہوں پتھر کی طرح، رات گہری ہے سمندر۔ خنجر سے کرو بات، تلوار سے پوچھو، میں قتل ہوا کیسے، میرے یار سے پوچھو۔ ہائے ہائے۔ بہت پیاری گل۔ ڈبے میں ڈبہ، ڈبے میں قید۔ نہیں، استاد جی، شاعری ایڈی کامیاب نہیں ہے کہ تلوار سے پوچھو یا خنجر سے پوچھو۔ نہیں، نہیں، انوپ جلوٹا صاحب نے گایا بڑا پیارا وا۔ گایا ہوئے گا اچھا، لیکن میڈم عابدہ پروین صاحبہ دیاں تسیں غزلاں سنو۔ اوہ تے وڈا کم۔ فرض اپنا مسیحا نے ادا کر دیا لیکن ہائے ہائے۔ کس طرح کٹی رات بیمار سے پوچھو۔ ہن ٹھیک سی بھائی؟ کیا بات ہے۔ مہربانی تہاڈی۔ رگوں میں دوڑتے پھرنے کے ہم نہیں قائل۔ ہاں، ہاں، ہاں۔ جو آنکھ سے ہی نہ ٹپکا تو پھر لہو کیا ہے؟ او تیرے سناؤن تے لعنت بیٹے۔ جو آنکھ تھو وی وچ آ گئے تے نہ ٹپکا تو پھر۔ ایہہ شعر دی ڈیمانڈ آ۔ رگوں رگوں میں۔ رگوں میں ڈھونڈتے پھرتا ہے۔ رگوں میں دوڑنے پھرنے کے ہم نہیں قائل۔ ایہہ ایداں مینوں وی سکھا دیو کہنا۔ جو آنکھ ہی سے نہ ٹپکے۔ ہاں، سی نہ ٹپکے۔ تو پھر لہو کیا ہے؟ ایہہ وی غلط آ۔ صحیح یوٹیوب تے دیکھیو، کسے نے پڑھیا ہویا۔ استاد جی، اک شعر سی، پرستان کے جن۔ اوئے! اوئے ہوئے۔ اوئے! اوئے! میری واری، اوئے! اوئے پرستان کے جن! اوئے ہوئے! پرستان کے جن۔ شعر تھلے چلے گیا۔ ہاں، ٹھیک ہے۔ نہیں، ایہہ ہوائی فائرنگ والا شعر ہے۔ اوئے۔ کیا بات ہے۔ پرستان کے جن۔ بس، بس۔ پرستان۔ اوہدے توں، اوہناں نے فٹ کیسا کیتا پرستان؟ اوئے۔ ہائے ہائے۔ کسے نے اج تک پرستان یوز نہیں کیتا۔ استاد جی، اس دنیا دا شعر ہی نہیں۔ اوئے۔ پرستان۔ پرستان کے جن۔ برا سمجھتے ہیں۔ اوئے۔ کوشش کی ہے۔ پرستان کے برے جن سمجھتے ہیں مجھے۔ پرستان کے جن۔ برے سمجھتے ہیں۔ برا سمجھتے ہیں مجھے۔ پرستان کے جن۔ آہا۔ جنوں کے۔ جن کو پرستان کے، برا کو جنوں کے سمجھتے، برے کے جن کے بیچتے۔ اوئے میرے سٹ لگی، تینوں پتہ نہیں لگدا۔ اوئے، آ دے، اج میں تہانوں اک ایسی چیز تے نظر پاؤنی آ، تسیں کہو گے بئی سبحان اللہ بابا۔ ایہہ دیکھو، کی کردا جدوں انج ہوندا، کی کردا؟ ایہہ زخم آ۔ ایدھر ہتھ تے زخم آ ہتھیلی تے۔ توں ایہنوں کداں رکھ رہیا؟ نہیں، چھالا نہیں، اوہ مطلب زخم آ نا۔ ایداں ہی۔ تے انج توں کداں رکھ رہیا؟ جدوں ماڑی جیہی گل ہوندی، انج، انج۔ دھیان رکھ۔ اج تہانوں اک گل دی سمجھ آئے گی، جیہڑی دنیا کہندی نا، یار، اس بندے نوں میں ہتھ تے چھالے وانگوں رکھیا سی۔ واہ، واہ، واہ۔ اج پریکٹیکلی تہانوں سمجھ آئے، جیہڑا کہندے نا، اس بندے نوں میں ہتھ تے چھالے وانگوں رکھیا سی۔ ایہہ ہوندا ای ہتھ تے چھالے وانگوں رکھنا، انج کر کے کسے نوں۔ جیویں چھالا، نہ یار، نہ یار، انج کہندے میں تینوں رکھیا سی۔ اج سمجھ آئی گل دی؟ واہ، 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 واہ۔ پرستان کے کتے، جن۔ استاد جی، اوہ جیہڑا اوہ کہندے کہ پلکاں تے بٹھا کے رکھاں گا، اوہ وی سمجھا دیو۔ اوہ نہیں، اوہ تے ایویں پڑواؤن والی گل اے نا۔ ڈھا دین گے تسیں۔ ہاں۔ نہیں، نہیں، ایہہ جینوئن گل آ کہ تینوں میں ہتھیلی تے چھالے وانگوں رکھاں گا۔ اوہ ایہہ ہوندا اے، ایہہ چھالے وانگوں رکھنا، ایہہ۔ اوئے۔ ایہدی سٹ اے۔ کڈی وڈی کسے نے گل کیتی، مثال کڈی وڈی۔ اچھا جی، پرستان کے جن۔ برا سمجھتے ہیں مجھے۔ پرستان کے جن۔ اوہ وی بندے تے ہی گئے آ۔ پرستان کے جن۔ ہاں۔ کیوں؟ میں اگلی گل دساں۔ کوئی آئٹم اوہناں دے اگے توں کوئی حرکت کیتی ہونی۔ پرستان کے جن۔ جن پرستان کے۔ برا سمجھتے ہیں۔ نہیں، جن پرستان کے کہہ، شاعری چ پورا ہیگا۔ جن پرستان کے۔ نہیں، ایہہ نہیں صحیح لگا، اوداں ہی کہہ۔ پرستان۔ پرستان۔ جن پرستان۔ پرستان۔ جن پرستان کے جن۔ پرستان کے جن۔ برا سمجھتے ہیں مجھے۔ برا سمجھتے ہیں مجھے پرستان۔ تہاڈے گھر دے جن وی تہانوں برا سمجھدے آ۔ ایہہ پرستان دی گل ہی نہیں۔ برا سمجھتے ہیں مجھے پرستان کے جن۔ پرستان کے جن۔ باقی علاقے دے جن اس توں وی برا سمجھدے۔ پرستان کے جن برا سمجھتے مجھے۔ ہاں۔ اوکے، ٹھیک۔ چلو۔ کلیپ ہو جائے۔ میں اک پری۔ میں اک پری سڑدی بلدی، توں اک بدل بے پرواہ۔ دل دی دھرتی منتاں کردی، ساڈے دیس وی وسدا جا۔ میڈم دا گانا ایہہ وی سننا تسیں۔ میں اک دھرتی سڑدی بلدی۔ میں اک پری وسا کے لایا ہوں۔ اوہ نسا کے؟ بھگا کے۔ نسائی جانی نسی کو بیٹی ایڈا۔ نہیں، نہیں، میں اگلی لائن اس آئی ویکھیا نا تسیں جدوں بولے تے سارا۔ میں اک پری نسا کے لایا ہوں۔ نہیں، نسا کے نہیں لایا کہ میرے دل میں ایک پری پھنسا کے، پھنسا کے۔ پری بستی ہے۔ ہاں، تیرے دل میں پری بستی۔ استاد جی۔ تیرے دل میں پری بستی ہے، میرے دل میں خالی بستی ہے۔ استاد جی۔ اوئے، میرے دل میں خالی بستی ہے۔ اوئے، میرے دل میں تیری یادوں کی خالی بستی ہے۔ اوئے۔ یہاں بھئی، اس زمانے کی تو سب سے بڑی ہستی۔ سب سے مہنگی ہستی ہے۔ واہ، واہ، واہ۔ اوئے ہوئے۔ بچہ ہستی نے نا کہتا۔ آہو۔ تے سستی ہونا۔ دل میں خالی بستی ہے، اوئے۔ وہاں جگہ ملے گی۔ صاحب آری کاٹنی ہے، اوہ وی کہہ دے۔ دل کاٹنا ہے صاحب۔ دل میں بھائی جان، میری گل سنو، تسیں انصاف کرنا۔ اک منٹ آ جا۔ لو جی، جگنو بادشاہ، تسیں اوہ شو ویکھیا ہوئے گا، تسیں انصاف کرنا۔ ایہہ اک شعر سی، ایہہ اوہ جیہڑا نئیں انڈین اک سنگر ساڈے، اوہ پنجابی جو گاؤندے نیں، اوتھے سن لیندے نیں اک، "آری ملے گی صاحب، رات کاٹنی ہے"، تے واہ واہ لوک۔ میں پھڑے لائن، میں اگلا شو کیتا اگلے دن اوتھے، اوہی گانا گا کے میں ایداں دیاں 250، یعنی "آری ملے گی صاحب، رات کاٹنی ہے"۔ میں گانے دے وچ اوہناں نوں روک کے وچ جناب، یعنی میں کی کیتا کہ "پوڑی ملے گی صاحب، ہتھوڑی ملے گی صاحب، پیچکس ملے گا صاحب"، سمجھ آ رہی؟ "رینچ ملے گا صاحب"، تے اگوں توں گلاں سننیاں نیں میں کی کیتیاں۔ ہائے ہائے۔ ہاں۔ یعنی کوئی ملدیاں جلدیاں ریلیٹڈ۔ ہاں، ہاں، ہاں۔ لیکن استاد جی، جیہڑا تہاڈا اک شعر سی نا۔ میں کہیا، "پوڑی ملے گی صاحب، اس کے دل سے اترنا ہے۔" آہ لے۔ واہ۔ آہ سنائیں عمران صاحب نوں جا کے۔ آری کتھے رہ گئی؟ ہائے ہائے ہائے۔ ہاں۔ نہیں، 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 نہیں۔ پوڑی ملے گی صاحب، اسے دل سے اتارنا ہے۔ ہاں، چلو ایداں کر لو۔ ایہو ہی آ۔ اوہی گل آ۔ اسے دل سے، ہاں، ایہی سی۔ یہاں دلوں کی قیمت دو کوڑی ہے۔ اوئے۔ ایہہ استاد جی دا۔ دو کوڑیاں۔ دو کہندا، سائیکل ملے گا صاحب، اس کے گھر تک جانا ہے۔ ایتھے ایہہ چیزاں لگی جاؤ جی۔ کہندا، ہتھوڑی ملے گی صاحب۔ استاد جی تاں ہتھوڑی ملے گی صاحب، اس سے تعلق توڑنا ہے۔ جاتے ہوئے تھوڑی سی سمدھ لے آنا۔ ہاں، ہاں۔ دل کو جوڑنا ہے اس سے۔ ہاں۔ نہیں، نہیں، ملے گی صاحب والا چلدا رہندا۔ ہاں۔ اوکے جی۔ ہن اک جن جی ایتھے رہ کے گیا وا ہفتہ کو، کہندا، چند ایام گزار کے حیوانات نے یہ کہا۔ ہیں، اک منٹ ہے جی۔ چند؟ ایام گزار کر حیوانات نے یہ کہا۔ حیوانات۔ ایہہ مینوں سمجھ آ گئی۔ چند ایام گزار کے حیوانات نے یہ کہا، تو میرا نہیں بنتا، نہ بن، اپنا تو بن۔ ہاں۔ ایہنوں کوئی ماڑی گل ہی کہی ہونی اے۔ نہیں، نہیں، یار، بھائی دیکھو کیا کہ میں یار، ہن جانوراں نے مطلب کہیا کہ اس دنیا چ تہاڈے جے اسیں چند روز کٹے نیں تے اسیں ہن تہانوں جان لگے، گل کہن لگے، پلے بنھ لینا جی۔ چند ایام گزار کر حیوانوں نے یہ کہا، واللہ کن انسانوں میں پھنس گئے ہم۔ ہاں، دیکھیا، اوہی گل، اوہی آ گئی۔ اوئے، اوئے کی ہوندا؟ وڈی گیم۔ سدھی سدھی گل اے۔ ہاں۔ کتے نے یہ کہہ دیا، یہ سوچ کر اس کو۔ ہاں۔ فیصل تو چلو جنگلوں میں چلتے ہیں، ورنہ انسانوں کی موت مریں گے۔ ہائے، ہائے، ہائے۔ کتے نے یہ کہہ دیا دیکھ کر سب کو، فیصل تو چلا جا، سہیل تو گھر ہے۔ ہے نا؟ یعنی میں اک نارمل جیہا شعر شروع کیتا سی کہ برباد کرتا۔ سالن ملے گا صاحب۔ اوئے۔ ہائے، ہائے، ہائے۔ واہ، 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 واہ۔ اوئے ہوئے ہوئے۔ سالن ملے گا صاحب۔ استاد جی، گہرائی چ تے جاؤ، گہرائی، تھوڑا جیہا تے گہرائی چ اترو۔ میں جا رہیا۔ نہیں، نہیں، گہرائی۔ مینوں جان تے دے، روک نہ رستے چ، میں جا رہیا مسلسل۔ گہرائی والا نہیں، بھونواں ہی اے کم۔ اچھا۔ بھونواں ہی۔ تدی میرے جاندے ہی پیر لگ گئے سی تھلے۔ ہاں۔ سالن ملے گا صاحب، محبوب کا پیٹ بھرنا ہے۔ اوہ ہو ہو۔ کہندا، نیل کٹر ملے گا صاحب۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے ہوئے ہوئے۔ کہندا، نیل کٹر ملے گا صاحب۔ اوئے ہوئے۔ اس کے بد میں نوہ کاٹنے۔ ہائے۔ واہ، واہ، واہ۔ ارے، ماچس ملے گی صاحب۔ اس کے بدویں نوہ کاٹنے۔ آئے ہائے۔ ماچس، ماچس ملے گی صاحب۔ اوپر پڑی ہے، یہ سیڑھیاں چڑھیں۔ ماچس ملے گی صاحب، اپنے رقیبوں کو آگ لگانی۔ اوہ، استاد جی، کمال۔ ہاں جی، ماچس ملے گی صاحب۔ ماچس ملے گی صاحب۔ ہاں۔ اس کے کان میں پھیرنی ہے۔ کی؟ ماچس؟ تیلی۔ تیلی تے آئی نہیں وچ۔ تیلی منگ۔ توں تیلی منگ، توں ماچس منگ۔ ماچس ملے گی صاحب، شاعری انداز چ کہہ۔ ماچس۔ ماچس ملے گی صاحب، ہاں۔ پھیرنی ہے تیلی اس کے کانوں میں۔ واہ، واہ، واہ۔ سرمے دانی ملے گی صاحب۔ جھنگ بازاروں ملے گی۔ اوتھوں سجیا دکان آ، اوہنوں کوئی ڈھیر لگا پیا۔ اوئے ہوئے۔ شاپر ملے گی۔ ایہہ مشوک لیک کر گیا۔ اوہدے کول ہو جا وی۔ ہاں بھئی۔ شاپر ملے گا صاحب۔ او بھا جی۔ ہور کچھ، ہور کوئی دس۔ بس جی، بس پورا ہو گیا سب۔ شاپر ملے گا صاحب۔ ڈبل کرنا تے اوہنوں۔ آ سنگل ہی صحیح، کیہڑا لیک آ وچارا۔ جے ڈبل کرنا تے دس دے۔ شاعر کہندا، تپڑی ملے گی صاحب۔ اوئے ہوئے ہوئے۔ اوئے، تپڑی۔ تپڑی۔ آہا۔ تپڑی واس۔ اس کی یادوں کا صفایا کرنا ہے۔ اوئے ہوئے ہوئے۔ واہ، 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 واہ۔ ایہہ ساڈی بڑی گہرائی چ نہیں جاندے۔ واہ۔ غوطے آؤندا اے۔ جہاں پینے پلانے کا کام نہ ہو۔ لو جی۔ صاحب کہنا، صاحب ہے۔ جی صاحب، جہاں پینے پلانے کا کام ملے نہ صاحب، ایک کانڈی دیجیے، محبوب کی باسی روکنی۔ اچھا، کانڈی نا، یعنی جیویں منہ تے ہتھ رکھی، اوہ بیٹھے لے، کانڈی نال باسی روکی ہوندی۔ یار، ایہہ نویں گل سی۔ جمور ملے گا صاحب؟ جمور۔ لے، لے، لے۔ جمور، جمور ملے گا وی۔ اوہدے کتے 2.5 انچ دا کل لنگھا تا موڈھے تے وی اوہ کتے۔ جمور کل پٹن والا؟ نہیں، نہیں، بچہ جمور ہے۔ اچھا، اوہ۔ ہتھوڑی ملے گی صاحب؟ اوئے۔ اس کی گالوں پہ ڈمپل ڈالنے ہیں۔ تھوڑی دیر کے لیے وائر لاک دیجیے صاحب۔ صاحب۔ ملے گا صاحب کیا؟ ملے گا صاحب۔ تھوڑی دیر کے لیے وائر لاک دیجیے، ملے گا صاحب؟ ہاں جی، تھوڑی دیر کے لیے وائر لاک مجھے دے دیے، ملے گا صاحب؟ ہاں۔ محبوب کا پلو باندھنا۔ کہندا، تھوڑی دیر کے لیے ہیلمٹ ملے گا صاحب؟ اوئے، ہاں، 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 گہرائی۔ تھوڑی دیر کے لیے ہیلمٹ ملے گا صاحب؟ محبوب سے نظریں چرانی ہیں۔ ہائے ہائے۔ یا لا لو کوئی۔ پیمپر ملے گا صاحب؟ ہے جی؟ پیمپر۔ کی گل؟ توں وی نظر جھولی چ پایا ہویا۔ پیمپر ملے گا صاحب؟ نظریں چرانی ہیں۔ محبوب کو مروڑے لگے ہوئے ہیں۔ یار، تسی تے سدھی گل۔ تھوڑی دیر کے لیے ایک نائی ملے گا صاحب؟ لو جی، ایہنے محبوب دی جھٹ لوان لگا جی۔ اوئے، محبوب لئی نہیں ہے فیر جی۔ تھوڑی دیر کے لیے کوئی پارلر والی ملے گی صاحب؟ تھوڑی دیر کے لیے کوئی پارلر والی ملے گی صاحب؟ عمر گزارنے کے لیے طریقہ پوچھنا ہے۔ بیٹھک ملے گی صاحب؟ ہاں جی، بیٹھک میں تینوں دے دیاں گا، لیکن میں وی نال بہنا وچ۔ اچھا۔ واہ، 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 واہ۔ میں دیکھاں میرے کیہڑے پروہنے آ، کوئی جی نہ میری توڑ دو تسی جی۔ صرف مجھے اکیلے کو بیٹھک ملے گی صاحب؟ ایہناں کولوں نہ لئیں، ایہناں نے بہہ کے بعد چ کہنا میرے ابو آ گئے، چلو۔ اوہ مسئلہ نہیں ہے، ایہناں نے کہنا پہلے میں بہنا وا۔ یار، توں بیٹھک ضرور لینی آ۔ تھوڑی دیر کے لیے چشمہ ملے گا صاحب؟ اوئے۔ اوئے، اوہ بیٹھک چ پیا، توں وی لے لے۔ اچھا جی، تھوڑی دیر کے لیے چشمہ ملے گا صاحب؟ صاحب، میں نے محبوب کو چامنا ہے۔ چامنا ہے۔ اوہ بیٹھک جا، بیٹھک۔ ویکھنا ہے۔ ہاں جی، ویکھنا۔ بیٹھک جا۔ بیٹھک چ آ، اوہدے لگا سی۔ اچھا جی، یا نا یار، ڈرٹی گفتگو نہیں کرنی۔ نہیں، ساڈی بیٹھک کسے کارن ہی منگ رہیا ہے۔ ہاں، اوکے۔ اوہ توں دس۔ ارے، بیٹھک ملے گی صاحب؟ ہاں۔ بیٹھک۔ اگے دس۔ کوئی آنا بیٹھک چ کہ میں واڑاں؟ نہیں، نہیں، واڑ بیٹھک چ۔ سمی تیری تو نہیں۔ ہاں۔ بیٹھک ملے گی صاحب؟ ہاں، یس۔ میں نے اسے چھپا کے رکھنا ہے۔ بیٹھک چ۔ ہاں، بالکل۔ اوہ توں ایہہ دوانا سٹاؤن نے بیٹھک۔ زردہ ملے گا صاحب؟ ہاں۔ اس کے ہاتھ پیلے کرنے ہیں۔ اوئے، واہ رے واہ رے واہ۔ کہندا، کوکیاں والا مکا ملے گا صاحب؟ کیہڑا؟ کوکیاں والا مکا نہیں۔ کوکو والا مکا۔ کوکو والا مکا ملے گا صاحب؟ اسے اس کی اوقات یاد دلانی ہے۔ یار، ایہہ تے سدھی سدھی گل آ نا۔ تے فیر ہن میں انگلش منگاں؟ ڈیک ملے گا صاحب؟ اوہو، لو جی، ایہنے محبوب دا گانا دیکھنے۔ ہاں جی۔ محبوب دے چار پیر دیکھنے۔ بادام ملیں گے صاحب؟ جی، ملیں گے بھا جی۔ سائیں، تھوڑے کو دینا، سائیں، دل کر رہیا۔ قسم سائیں۔ کنے دے؟ اچار ملے گا صاحب؟ سوچی چل، سوچی وی نہ۔ اوہ کسے نوں نہیں دیندے کوئی۔ گھنٹہ گھر رکھوا تا میں امب، ڈرائی فروٹ تے اوتھوں لے لو جا کے۔ اوہ بھائی، اوہ 1500 روپے دا دین ڈئے جی۔ ایویں 1500 دا؟ میں لین گیا سیگا۔ نہیں، نہیں۔ لیکن استاد جی، اوہناں دبئی والا تھوڑا سا عطر ملے گا صاحب؟ ایہہ بس جینوئن منگن ڈیا وا۔ اچھا۔ ایڈوانس ملے گا صاحب؟ 9 ماہ سے سیلری نہیں مل رہی صاحب۔ ایک کش ملے گا صاحب؟ محبوب سے کنارہ کشی کرنی۔ ہاں، واہ، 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 اوہ تاں ہی آ۔ رسی ملے گی صاحب؟ کیوں؟ اچھا، 9 ماہ سے کیا؟ اوہ چھڈ دے، اوہ رنگ ہی جو صاحب۔ رسی ملے گی صاحب؟ رسی ملے گی صاحب؟ جی۔ محبوب کی ٹانگ باندھنی ہے۔ ٹانگ باندھنی ہے؟ محبوب مجھ آ؟ نہیں۔ ددھ چونا اوہدا۔ رسی ملے گی صاحب؟ میں نے بکری باندھنی ہے۔ قینچی ملے گی صاحب؟ قینچی ملے گی صاحب؟ محبوب کی لمبی زبان کاٹنی ہے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ قینچی نوں قینچی ہی کٹدی نالے بھائی۔ پھر انج پھر سرف ملے گا صاحب؟ اس کا دل صاف کرنا۔ جیز کا پیکج ہے صاحب؟ ہاں جی، ہیگا بھا جی۔ ہاں جی۔ نمبر دسو۔ اوکے۔ ہاں، ہاں، ہاں۔ جاز کا پیکج ہے صاحب۔ ہاں، اس سے دو باتیں کرنی ہیں۔ یار، ایہہ کی اے یار، بکواس گل۔ ایہہ تاں سدھی سدھی گل اے یار۔ ایہہ اوہ نہیں آ۔ میں جیہڑا اوہ ٹاپک اے نا، آ رہی ہے صاحب رات کاٹنی۔ آہو، آہو۔ ٹھیک اے جی۔ ہاں جی، ہاں جی۔ رکشہ ملے گا صاحب؟ آہ لو۔ سکولوں لے کے آؤنا۔ اوہ تریخ تے منگ رہیا سی۔ ہاں، چاہیدا ہن؟ اوہ نہیں، رہن دو ہن، اوہ آپے ای آ جائے گا۔ انگلی ملے گی صاحب؟ ہیں؟ انگلی ملے گی صاحب؟ اوئے۔ اس کے کردار پہ اٹھانی۔ واہ۔ واہ، واہ۔ کیا بات۔ ایہہ ٹاپک اے۔ ہاں جی۔ گڈ۔ ایہہ باقی ایہہ بکواس اے، گل ایہہ اے ساڈا۔ پیچکس ملے گا صاحب؟ اوہو، پیچکس۔ پیچکس۔ اس کا دماغ کھولنا ہے۔ ہاں، ہاں، ایہہ وی ٹھیک اے۔ شاور ملے گا صاحب؟ اچھا۔ شاور ملے گا صاحب؟ ہاں۔ ہم نے آنکھ نم کرنی ہے۔ ہاں، ہاں۔ ہاں، ہاں۔ کہندا سکرو رینچ ملے گا صاحب؟ چھوٹا یعنی کہ وڈا جیہڑا وڈا۔ اوہ پیپ رینچ۔ ہاں، پیپ رینچ۔ ہاں، اوہ پیپ رینچ۔ کہندا سکرو رینچ ملے گا صاحب؟ ہاں۔ اس کی یادوں کو ڈھیلا کرنا ہے۔ نہیں تو ٹھیک ہے۔ سڑک ملے گی صاحب؟ کی گل؟ ہم نے زندگی گزارنی ہے۔ اوئے، یہ بات تھی۔ گلیل ملے گی صاحب؟ گلیل۔ سوہرے دا ڈیلا کڈھنا۔ گلیل ملے گی صاحب؟ ہاں۔ محبوب کو مینا مارنا۔ اچھی گل اے۔ ایہہ گل صحیح۔ محبوب کو مینا مارنا ہے، طعنہ مارنا۔ طعنہ۔ چور پکڑنے والا کتا ملے گا صاحب؟ اچھا، ایویں ہور لما کر لین کہ چور پکڑنے والا کتا ملے گا جیہڑا ایڈا کو ہوندا صاحب؟ چور پکڑنے والا کتا ملے گا صاحب؟ آج اس کا یار پکڑنا ہے۔ واہ، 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 واہ۔ مزدور کا ہاتھ ملے گا کاشی ناتھ صاحب؟ مزدور کا ہاتھ ملے گا کاشی ناتھ صاحب؟ ہاں۔ میں نے لک پہ خارش کرنی ہے۔ ہائے ہائے۔ کہندا 10 منٹ کے لیے تمہارا یامہ ملے گا صاحب؟ اوہ کسے ویسے کم جانا وا، ہن ہر کم محبوب پائی جانا وا۔ اپنا کم نہ کریے۔ سکولے لین جانا کسے نوں؟ رسا ملے گا صاحب؟ ہاں جی۔ رسا ملے گا صاحب؟ اچھا۔ محبوب کو ذرا کھینچنا ہے۔ کھچ کے رکھنا چاہیے۔ ہاں، کھچ کے رکھنا۔ ہاں جی۔ واہ، واہ۔ لے بھئی، اوہنوں کوئی سمجھ آ گئی ٹاپک۔ ہاں جی۔ جانوں شو مک جانا۔ یا منگنے۔ اوہ بس اوہ دستا اپنے کم جانا کتے۔ اچھا، اچھا۔ محبوب کی ہن دس، ٹھیک آ۔ یار، ہن مل جائے گا، فیر صبح 6 وجے فیر نہ منگنا جی۔ یامہ تینوں چولے جی لوڑ ای رہندی۔ اچھا، یعنی کہ اوہدے وانگوں میرا یامہ وی بند کراؤنا۔ لو جی استاد جی، تسی ایس ٹاپک دے شعر لکھنے نیں تھلے کمنٹس دے وچ، میں اگلی واری پڑھاں گا۔ یعنی سمجھ آ گئی نا؟ آری ملے گی صاحب، رات کاٹنی ہے۔ ہتھوڑی ملے گی صاحب، اس سے تعلق توڑنا ہے۔ ایس ٹاپک، ایس یعنی جیہڑی ایہدے چ ہیگی نا، ایہہ گیم جیہڑی، ایہنوں سمجھدے ہوئے ایہدے نال مطابق لکھنا۔ جداں اوہدے چ میں گانے چ کہیا سی، سنبھل کے کھڑی ہونا، تم نظروں سے گرنے والی۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ ایداں دی یعنی کہ۔ ایداں دی، ہاں۔ رنگ کا ڈبہ ملے گا صاحب؟ ہاں، ہاں، ہاں۔ وہ رنگ کا ڈبہ۔ ہاں۔ ایہہ اپنا ای کچھ کرن لگا ای۔ رنگ کا ڈبہ ملے گا صاحب، مجھے آنکھیں بدلنی ہیں۔ ہاں۔ ایداں دی۔ مجھے، ہاں، آنکھیں بدلنی ہیں، ٹھیک ہے۔ چیتا ملے گا صاحب؟ ہیں؟ چیتا۔ تھا جس کے لیے؟ نہیں۔ چیتا ملے گا صاحب؟ ہاں۔ چیتا جاگتا مل جائے گا، تسی ٹینشن نہ لو۔ ہاں، چیتا ملے گا صاحب۔ چیتا کرایہ دے دینا تینوں۔ جی، چیتا ملے گا صاحب؟ چیتا ملے گا صاحب؟ ہاں، ہاں، کی کرنا؟ درندے بکرے بھگانے ہیں۔ کہندا؟ اچھا، درندے بکرے۔ کوئی اچھا سا چور ہے نظر میں صاحب صاحب؟ صاحب صاحب، بابا جی، ایہہ وی کہہ دے۔ اگے وی کہہ دے۔ نہیں، نہیں، کہہ دے کہ کوئی اچھا سا چور ہے نظر میں صاحب صاحب، بابا جی، سوہنیا، ایہہ وی کہہ دے۔ کوئی اچھا سا چور ہے نظر میں صاحب صاحب، بابا جی؟ ہاں۔ اس کا دل چرانا ہے۔ اوئے۔ اس کا دل چرانا ہے، جدوں کہنا نا، اودوں تے توں آپ چرانا، اس کا دل چروانا ہے۔ ہاں، چروانا۔ چروانا ہے۔ اوجھڑی ملے گی صاحب؟ اوئے۔ اس کو ٹاول بنا کے دینا ہے۔ اوئے میں چیز۔ اوہ جیہڑا انج پنجا جیہا بنیا ہوندا، اوہ ملے گا صاحب؟ میرا منہ کو تھوڑا ٹاول ہے۔ یار، اوہنوں کی کہیدا؟ چین کپی۔ چین کپی، ہاں۔ چین کپی ملے گی صاحب؟ ہاں جی، پئی ہے۔ مجھے اس کے نخرے اٹھانے ہیں۔ یعنی وہ اتنے زیادہ ہیں۔ واہ، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ واہ، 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 اچھا۔ بہت اچھے یار۔ کیا؟ ہاں جی۔ کچھ نہیں۔ استاد جی۔ لفٹ ملے گی صاحب؟ ہیں؟ لفٹ۔ لفٹ ملے، کیہڑی؟ ایکسکیویٹر والی۔ ہاں، اچھا، اچھا۔ ہاں، ہاں، ہاں۔ لفٹ ملے گی صاحب؟ کیوں؟ میں نے محبوب کو اوپر بھیجنا ہے۔ ہاں، ہاں۔ کل مزار پہ آ جانا صاحب۔ اوئے۔ ہم نے غم بانٹنے ہیں۔ واہ، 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 واہ۔ کوئی بچہ تو بھیجو میرے صاحب ساتھ۔ اوئے یار، یار، میں ایداں دا کوئی بے غیرت آدمی۔ کوئی بچہ تو بھیجو۔ بچہ تو بھیجو میرے ساتھ صاحب صاحب، آج اس کو دھوکا دینے جانا ہے۔ پراپرٹی ڈیلر ملے گا صاحب؟ آ لے پھڑ۔ کیا؟ معشوق دا گھر ویچن لگے؟ نہیں، نہیں۔ ہاں۔ پراپرٹی ڈیلر ملے گا صاحب؟ کی کرنا بھا جی؟ مجھے اس کے دل میں گھر کرنا ہے۔ اوئے۔ ہاں، ہاں، وڈی گل ہے۔ گھر لینا ہے۔ ہاں۔ امپائر ملے گا صاحب؟ امپائر؟ امپائر ملے گا صاحب؟ ہاں۔ میں نے دل کا فیصلہ کروانا۔ ہاں۔ کہندا، ڈرموویٹ کی بڑی ٹیوب ملے گی صاحب؟ ڈرموویٹ۔ ڈرموویٹ کی بڑی ٹیوب ملے گی صاحب؟ اس کے دیے ہوئے زخم صاف کرنے ہیں۔ اوہو۔ یار، تاڑی مار، واہ، واہ، تاڑی مار۔ دوربین ملے گی صاحب؟ کی جی؟ دوربین۔ لو جی، ایہہ شک دی نگاہ نال دیکھنے۔ نہیں، نہیں، دوربین ملے گی صاحب؟ استاد جی، ایہہ پہلے ہی تے سارا کھاتہ توڑ دیندا۔ چل نہیں، توں کر، کر، کر۔ ہاں جی۔ Sorry, sorry. یار، تیرا اندازہ لاؤنے سی۔ اچھا۔ ہاں۔ دوربین ملے گی صاحب؟ دوربین ملے گی صاحب؟ میں نے محبوب کا اندر جھانکنا۔ اوئے ہوئے۔ ہاں۔ آئیڈیا ملے گا صاحب؟ کیا؟ کی؟ آئیڈیا۔ آئیڈیا۔ آہو بھائی۔ آئیڈیا ملے گا صاحب؟ صرف آئیڈیا ہی چاہیدا نے، اگے گل کرنی۔ اوکے، میں دینا تینوں، فیر دیکھ لاں گے کی کردے۔ واہ، واہ، واہ۔ ہاں جی۔ یوٹیوب کا ایک اور چینل بنا دو صاحب۔ ہاں، ہاں۔ اور رن کرنے کا طریقہ بھی بتا دو۔ واہ جی واہ۔ رن کرن دا طریقہ نارمل آ، اوتھوں مولوی بلاؤ، نکاح پڑھاؤ، رن کرن۔ لفٹ ملے گی صاحب؟ آ لے۔ میں نے محبوبہ کا پیچھا کرنا۔ اچھا لگدا تیرا میرا دکھ نا اکو جیہا ہی ہے۔ تیرے وی ہر شعر دے وچ اوہی کچھ ہے۔ کہندا، ٹکڑے ڈالنے والا بورا ملے گا صاحب؟ ہائے، ہائے، ہائے۔ اوئے، ٹکڑے ڈالنے والا۔ کیا بات۔ ٹکڑے ڈالنے والا بورا ملے گا صاحب؟ عشق کا بھوت اتار پھینکنا ہے۔ رہ جا اک منٹ، ادھر آ، اگے آ ذرا۔ باہر چل جی پچھے۔ حساب دے کے، پورا حساب دے کے جا۔ ٹکڑے ڈالنے والا بورا ملے گا صاحب، ٹھیک ہے۔ آ جیہڑے سوڑا ٹکڑا، یہ وہ ٹکڑے۔ آہو۔ تے کی اگے اگلی لائن کی ہے؟ اس کی یادوں کو اس میں پھینکنا ہے۔ نہیں، نہیں، یادوں کا بھوت اتارنا ہے۔ یہ زخم جو دیا ہے صاحب۔ واہ، واہ، واہ۔ ہاں، یہ زخم جو ملا ہے صاحب۔ اس کا بدلہ جلد از جلد لوں گا۔ لینا ہے صاحب۔ بدلہ تے بھا جی تسی تے ایویں جیویں چٹ چٹ والی پٹاس نہیں رکھی ہوئی۔ 50 روپے ٹوٹے ملیں گے صاحب؟ شوق نہیں کرنا۔ 50 روپے ٹوٹے ملیں گے صاحب؟ مجھے انتقام لینا ہے۔ ہاں۔ میرے 50واں دا ہوندا وا۔ ہاں۔ میرا سستا ہی ہے۔ بڑا چھوٹا انتقام ہوندا۔ کوئی اور ٹاپک ملے گا صاحب؟ مجھے شو توڑنا ہے۔ مجھے شو توڑنا ہے۔ لیکن جو بھی ہے استاد جی، ہاں جی۔ ویری گڈ ہو گیا۔ اچھا یار مٹھے، میں تینوں کہیا سی، کوئی پینٹر ہیگا اپنا واقف؟ ہاں۔ استاد جی، ہے کوئی اپنا پینٹر؟ ہاں جی، ہاں جی۔ اوہ گڈی پچھے لکھانا ہو گیا جی۔ آہو۔ اوہ جنی گڈی ورکشاپ چ جاندی اے، تسی مکینک دے منڈے لگن ڈئے او مینوں۔ نہیں، نہیں، اوہ گیا۔ نہیں، اوہ کداں لکھے گا؟ جدوں توں اوہ گیا ای تے اوہ لکھے گا کداں؟ نہیں، نہیں، اوہ لکھانا۔ اوہ لکھاؤن واسطے تینوں کھلارنی پینی اے۔ اوہ کھلار کے لکھانا، اوہ گیا ای مغل شہزادہ تھلے۔ ہاں۔ اوہ گڈی ویچ تے فیر اینڈ تے جے ایہو جیہے کدی زندگی چ دیکھ لینا۔ کدی تسی لینڈ کروزر، ہاں جی، وڈی گڈی، کروڑ 2 کروڑ والی گڈی تے نہ جتی لمکی ویکھو گے، نہ شیشے تے کوئی پینٹنگ لکھو گے، نہ کوئی ایداں دی لکھو گے۔ ایہہ جنیاں چیزاں نیں ساریاں، یار، کھوتا ریڑھی دے تھلے جو جتی لمکائی اے بئی نظر نہ لگے، اوہنوں کی، اوہدے لئی اوہی لینڈ کروزر آ۔ جداں دا بندے دا ہوندا نا حساب کتاب، اوہدے دشمن ہاسے وی اوسے کو لیول they ہی ہوندے آ۔ ایداں ہی آ۔ یعنی اک کھوتا ریڑھی والا نا، اوہدے 15-20 ہور کھوتا ریڑھی والے رشتے دار نیں۔ اوہنوں اپنی کھوتا ریڑھی دا اونا کو ڈر آ کہ ایہہ میری، کیونکہ اوہدے لئی اوہی سارا کجھ آ، اوہنے اتے جتی لمکائی۔ اوتھے سڑی جا رہی۔ جی، اک بندے کول اگر مہران آ یا اک گڈی 3.5 لکھ والی، اوہ باقی رشتے داراں کول نہیں ہیگی، اوہناں دی نظر ایتھے ایہنے پے گئی، اوہنے اوہدے تھلے اوہداں دے ہسدے آ۔ اوہ، ہاں، اوہنے اوس حساب نال کیتا۔ لیکن گل ایہہ آ کہ جدوں تسیں جاندے او، کروڑ روپے والی گڈی آ، 1.5 کروڑ والی گڈی آ، 2 کروڑ والی گڈی آ، اوہناں دے وی حاسدین ہوندے نیں اوس لیول they ہوندے۔ لیکن اوہ لکاؤندے نہیں۔ دکھاؤندے نہیں۔ کچھ نہیں۔ ہاں۔ ایتھے تاں ماڑی جیہی 3 لکھ دی لے لو، پوری فیملی the پچھلے شیشے تے نام ہوندا۔ بھا جی، میں اوہ نہیں۔ اچھا، ہور کی لکھاؤنا وا؟ اوہ گیا ای مغل شہزادہ۔ ہاں، جدوں وج گئی، کی لکھانا؟ تھلے لکھانا میں اتھری موٹر یا اتھری۔ اوہ صحیح۔ اتھری موٹر۔ اچھا۔ تسیں لکھاؤ جنا سلو سلو چاہے، تھکی ٹٹی روڈاں دی۔ استاد جی، تہاڈے پتر دے صرف دو ای شوق نیں۔ اوئے۔ سوہنا یار تے اتھری موٹر، بس۔ اوئے۔ نہیں، موٹر تاں اتھری آ جی۔ اچھا جی، میری گل سنو۔ تسیں لکھاؤ، ہاتھ باہر رکھے۔ کیوں؟ کیونکہ اندر کوئی اک چیز پھر جاندی اے۔ ہاں۔ یا تسیں لکھو، پچھلا لات لگا کے رکھے۔ اندر سیٹاں تے لکھاؤ، اترتے وقت کھونگی لگنے سے بچیں۔ آہو، کھونگی۔ میں ساری استاد جی کرا لئی، ماشاءاللہ۔ ایہدی صوفے دی جیہڑی سیٹ، مطلب، اوہ وی چونڈی بھر دیندی، دس، گڈی دی۔ اچھا، یعنی بھج صحیح رہی آ ہن۔ استاد جی۔ مطلب کہ شہزادہ روڈ دا۔ روڈ دا، ہاں، مغل شہزادہ۔ اوہ گیا ای اوہ گیا ای مغل شہزادہ۔ آہو استاد جی۔ تسیں تاں پچھے لگاؤ، گیا ای مغل فیر ورکشاپ توں لے کے۔ مغل شہزادہ تے اوہ گیا ای۔ اوہ گیا ای مغل ورکشاپ ول۔ ملنگنی ورکشاپاں دی۔ آہو، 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 آ لے۔ آہو۔ توں لنگھ جا، اسیں ہلے ہفتہ ورکشاپ ای آں۔ توں ٹھیک کرا لا، ساڈی خیر اے۔ آہو۔ ماشاءاللہ، 6 لکھ دی وک گئی۔ نہیں، نہیں، توں چلائی جا، ساڈی ورکشاپ اے۔ 6 لکھ روپے دی سیل ہو گئی استاد۔ گڈ، میں وی ویچنی گڈی۔ کیہڑی؟ اوہ میرا کوئی گاہک ہیگا، دسنا یار۔ بڑا پیار محبت، سستا دے دیاں گا، کسے جگنو نوں چاہیدی اے۔ 10 لکھ روپے دے دیو، کیش دیواں۔ 21 ماڈل آ، 25 دا تسیں نمبر لواؤنا اوہنوں۔ گڈی چیک کر لینی آ، پیسے دے جانے نیں کیش۔ اوہ گڈی لے جاؤ۔ جنہاں نوں پہلے دتی سی اوہ؟ کنہاں نوں؟ اوہ جیہڑے سی۔ کسے نوں وی نہیں دتی سی۔ اوہ سیالکوٹ والے استاد جی۔ نہیں، نہیں، نہیں۔ یار، سیپریٹ کھڑی اے کتے، اوہ یار، گڈی بڑی۔ اوہ نہیں، نہیں، سائیڈ تے نہیں گئی اوہ استاد جی، گل پتا کی؟ اوہ واپس کر گیا، کہندا اوہدی پک نہیں صحیح تے اوہ سائیڈ تے جاندی اے۔ چلو جی، چلو۔ سائیڈ تے کیتی اے۔ چلو ایداں وی کر لو بھا جی، اوہ بالکل چلی نہیں صحیح، اوہ واپس کر گیا جی، اوہ ویچنی اے۔ میرے استادیو، کنے دی دینی جے؟ 30 دی تہانوں۔ اوہ نہیں اوئے۔ اوہ جا، 35 تے بازار چ لگا۔ ہاں جی، شاگرد ہون۔ اوہ مینوں کنے دی دینی جے؟ 10 لکھ روپے کیش دینا، باقی ٹرناں کس طرح کرنیاں جے؟ باقی ادھے گھنٹے بعد دے دئیں۔ استاد جی، میں سیریس ہاں۔ میں شغل چ آں، میں نہیں ویچنی۔ استاد جی، تسیں کیوں انج کردے او؟ تہانوں دین والی، تہانوں ویچن دا مقصد ایہہ آ کہ بئی برباد کر لینے پیسے، مینوں پیسے کیہڑے پیسے؟ مینوں پیسے چاہیدے نیں یار۔ کنے کو؟ سانوں وی چاہیدے نیں، اسیں تے نہیں کدے کہیا تہانوں۔ دسو۔ اوہناں نے ولا ایہو جیہی نہ گل کریا کرو۔ دبئی ولا لینا سی۔ ولا لینا استاد جی نے۔ ہاں، چلو۔ استاد جی، اج the debt لکھ لینا۔ ہاں۔ 14 فروری ویلنٹائن ڈے وے۔ سمجھ آئی؟ 14 فروری نوں ایتھے باہر میری گڈی اپلائیڈ فار نہ لگی ہووے تے بغیر پچھیوں دسیوں مینوں فائر مار دینا۔ جاؤ۔ نہیں، میں پچھ کے مار لاں گا کہ گلہ نہیں رہندا۔ بڑی گل استاد جی، تسیں گڈیاں دی گل کرن ڈئے او، ہم نے اپنے بھی آزمائے ہیں۔ گڈی استاد جی، قسم والی گل اے، ٹیلیفون کراں گڈی آ جے۔ ہاں۔ یار تے کر نا۔ کیوں؟ کیوں کر نا؟ تے پیسے کتھوں دینے نیں؟ 1.5، 2-2 لکھ روپیہ 15-20 جنیاں کول منگا کے گڈی لے لے، ایداں ای لے رہے سارے۔ آہو، منگت کشی شروع کر گپت طریقے دے نال۔ تینوں میں دسدا واں، تینوں میں طریقہ دسدا۔ پہلی تے گل ایہہ آ، آہ جیہڑے ویکھ رہے پئے نیں نا جنے وی، میں تہانوں فیر کہہ رہیا، 1 روپئیے دی میرے ولوں کسے the guarantee نہیں کہ تہاڈے کول کوئی بندہ پیسے منگے تے میں تہانوں دس دتا جی۔ تسیں دینے آ، اپنی صوابدیدی نال دینے آ، ٹھیک اے جی، اپنے تعلق نال دینے آ۔ تے دوسری گل ایہہ آ کہ فیصل، تینوں طریقہ دسدا نا، جداں گنی لوک جیہڑے منگدے نیں کسے کولوں گیڑا دینا ہووے پیسے، اوہنوں ایہہ نہیں کہنا کہ بئی مینوں لائک سانوں اک کیمرہ چاہیدا وا۔ اوہنوں ایہہ نہیں کہنا مینوں کیمرہ دے دے یا مینوں بھیج دیو، نہیں، نہیں۔ گیم ایداں دی پاؤنی، اوہ آپ کہوے۔ دے ہن اک بندہ امریکہ توں، یو کے توں، کتوں میرا فین بن گیا۔ آہو۔ ٹھیک اے جی۔ اوہنوں میں کہنا کہ اوہنے پچھیا، یار جانی بھائی اس طرح یا فیصل بھائی اس طرح، یا کہ یار کی گل اے، تسیں اس طرح کم نہیں چلدا پیا یا رزلٹ تہاڈا نہیں صحیح یا فلانی جی۔ بس باس جی، بس انشاءاللہ سر، میں نا کیمرہ لینا، اک کیمرہ میں دیکھیا وا، اوہ ذرا ہے تھوڑا مہنگا وا۔ تے اوہ میں لینا وا، پیسے میں جوڑ رہیا واں، بس اوہدے نال ایہہ ہوئے گا کہ میرا رزلٹ اچھا ہو جائے گا۔ مائیک میں لینے نیں، ٹھیک اے جی، مائیک وی اس طرح۔ تے اوہ ہن اگلا بندہ بیٹھا امریکہ، اوہ ڈالر نیں اوتھے۔ اوہنے کہنا، "یار فیصل بھائی، جانی بھائی، دانش بھائی، حکم کرو یار، ایہہ چ کیہڑی گل اے یار؟" اوہ، "نہیں، نہیں، نہیں، نہیں بھائی، نہیں، نہیں، میں لے لاں گا، لے لاں گا۔" اوہنے کہیا، "نہیں، نہیں یار، دسو کوئی۔" "اوہ یار بھائی، میں بھیج دینا۔" "اوہ بھائی، توں پیسے دے دئیں تھوڑے تھوڑے کر کے، رو رو۔" "اوہ نہیں، اچھا فیر بھائی دے، میں فیر پیسے دینے جدوں میرے کول مطلب ہو گیا چینل۔" ہاں، اوہنے کہنا، "ٹھیک اے۔" تے چیز آ گئی، آہ لو۔ یہ بات۔ اگلے نوں منگنی نہیں، اوہ آپ کہوے، اوہنوں گیم ای ایسی سناؤنی اے جی۔ استاد جی، ساڈے تے 3000 نیں، اللہ نال لانی آ، بھائی شفاق۔ ہاں۔ ٹھیک اے، تسیں جاندے او۔ جی۔ بھائی عرش، جاندے او تسیں۔ سنی بھائی، ہاں۔ تسیں اوہناں نوں جاندے او۔ اس توں بعد اوہ بھائی راج، اوہناں نوں وی تسیں جاندے او۔ ایہہ چار پنج ہو گئے۔ نہیں، نہیں استاد جی، بھائی راج، اچھا۔ اوہنوں جاندے او۔ فیر اس توں بعد حسین بھائی۔ گلو؟ نہیں، حسین بھائی۔ اوہناں نوں تسیں جاندے او۔ اچھا۔ ٹھیک اے نا؟ اس توں بعد شہزاد ہو گیا، سہیل، پوما، میرے جیہڑے بھائی ہیگے نیں۔ گنگوا۔ گنگوا، آصف چٹا، نندو لال، شہزاد کپور۔ ہاں، چند وی نیں۔ عابد انور۔ ٹھیک اے۔ ایہہ بھائی صاحب۔ جی، استاد، اس توں بعد الیاس انجم، شبیر کاش بھائی، ٹھیک اے، شیری خان بھائی۔ کدھر گل تر پئی، کیہڑے؟ ٹھیک اے، ایہہ باہر دیاں دی گل کردے آں، اوورسیز جیہڑے ساڈے بھرا نیں۔ استاد جی، ایہہ چھوٹی جیہی دنیا۔ ایہناں نے کتے چھوٹی جیہی دنیا نہیں نا۔ ہن توں شبیر کاش نوں، بھرا نوں ساڈے نوں کہہ دیویں بئی میں کیمرہ لینا، اوہنے تے نہیں کہنا۔ میں گل کر رہیا کہ جیہڑے باہر بیٹھے نیں۔ سمجھ آ رہی نا؟ ایہدے چ کوئی حرج وی نہیں استاد جی۔ نہیں، ایہہ چ حرج آ۔ لین دین بنیا دنیا تے۔ نہ، نہ، نہ۔ کیوں نہیں؟ ایہہ چ حرج آ۔ ایہہ گیم آ اک طریقے۔ ایہدے چ حرج آ۔ کیوں نہیں استاد جی؟ تسیں مینوں کل اک پرفیوم گفٹ دتا اے، 500 روپیہ لیا، ٹھیک اے؟ معذرت نال میں تہانوں دس نہیں، میں گفٹ نہیں دتا، میں سیل کیتے۔ ہاں جی، میں گفٹ نہیں دتا۔ گفٹ میں تینوں دتا سی۔ ہاں۔ تے اوہ تینوں راس نہیں آیا۔ ٹھیک اے نا؟ ٹھیک آ، اس توں بعد تسیں کہیا 500 روپیہ دے مینوں دے دیو یا جو وی ہویا، اس توں بعد تہاڈی سدھی میری ڈیل ہوئی اے۔ ہاں۔ تسیں 500-500 روپے دے لے لئے۔ گھروں کوئی مہنگا پرفیوم لا کے آئے تے مینوں کہندا، "دیکھ، 500 چ کی بنا وا۔" لے کے کوئی مہنگا آئے ہوئے، پتا نہیں کوئی زرباف لایا وا۔ استاد جی، اوہ عطر دا نام دس دیو سانوں، سارے میلہ آہو، استاد جی، عطر دا نام دس دیو۔ اوہ عطر دا کی نام اے؟ یار، اوہ عطر ایتھے پیا سی، میں لیاندا سی۔ اوہنوں بھائی میسنجر تے وچارا اک میسج کری جاندا، عطر دا نام پچھ کے دسو۔ یار، لیکن اوہ مینوں اوہدا مزہ نہیں آیا، میں تینوں صحیح دساں، میں تینوں کوئی ہور دساں گا۔ دواں 500؟ اوہدا نہیں۔ اوہدا کنا؟ چلو استاد جی، 1000۔ اوہ 38 درہم دا آیا، میں تینوں اوہدی پرچیزنگ وہا دینا۔ 38 درہم دا مطلب آ، 40 درہم ہون نا تے ستو چوکا 28، 2800 تے 5 روپے ہور پا لو تسیں۔ 2800۔ ہاں، چلو، 3000 روپے دا وا۔ نہیں، رکسونا صابن والا۔ 3300-3400 روپے دا اوہ بندا تے 3000 روپے دا میں دے دیاں گا جے توں۔ روپے دا۔ ہن استاد جی، جیہڑا گفٹ ہوندا نا، اوہ دل نال لا کے رکھی دا۔ مینوں یاد اے، میں تہانوں اک ٹریک سوٹ دتا سیگا، اک جیکٹ دتی سیگی۔ استاد جی، میں پائی نہیں ویکھی کدے، قسم والی گل۔ تے فیر سمجھ جا، ایتھوں ای سمجھ جا۔ ہیں؟ ایتھوں ای سمجھ جانا کہ توں مینوں کدی پائی نہیں ویکھی۔ ویہلا ای بیٹھا، کوئی شے ای منگ لا صاحب۔ شیواں تے پئیاں وا، شیواں تے لوڑ پئیاں۔ نہیں، توں کہہ میں بھی کچھ مانگوں صاحب۔ تسیں دتی کوئی شے استاد جی نوں؟ کیہڑی؟ نہیں، نہیں، بہرحال یار، میں تہانوں جگنو بادشاہ، اوئے میری گل سنو، میں جگنو بادشاہ، میں تہانوں دس رہیا، محتاط رہوو۔ تہانوں ایہی لگے گا کہ ساڈے بہت پیار والے نیں، بہت ماڑے نیں، ایہناں ہیلپ، اندروں پوری گیم پا رہے ہوندے نیں اوہ۔ جیہڑا وی کریکٹر ہووے، میں تہانوں دس دتا جے نا، سمجھو گل نوں۔ استاد جی، اسیں ماڑے آں، ایہہ ایمازون توں کوٹ منگایا۔ اس چکر چ نہ رہنا کہ یار میں، خوش ہووو تسیں ایہہ کر کے، اوہ اگلے دا پہلے پوائنٹ ای اوہ ہوندا۔ مٹھا جی، حساب کتاب۔ تسیں وی۔ تعلق اوہ مٹھا صاحب، گل پتا کی آ، ایہناں دے وچ کئی ایسے میرے یار نیں، تعلق جیہڑا ہوندا نا، جدوں تسیں، مینوں اک بندے نے، میرا اک یار، اوہنے مینوں کنیاں چیزاں بھیج دتیاں۔ 20 لکھ روپے دا اوہنے مینوں سامان بھیج دتا۔ 25 لکھ دا سامان بھیج دتا اوہنے مینوں۔ آہ چیز بھیج، آہ چیز بھیج، آہ چیز۔ اوہنوں لوڑ پے گئی۔ ہاں۔ اک واری نہیں، کئی واری اوہنوں لوڑ پے گئی۔ 50 لکھ دی، 80 لکھ دی، کروڑ روپے دی۔ تے فیر تہاڈا بھرا پچھے نہیں ہٹیا، بھاویں مینوں کجھ ویچنا وی پیا۔ ایہہ ہوندا تعلق کہ جدوں تسیں کسے کول لیا وا نا، تے اودوں اوہنے وی فیر اکو ای میسج کرنا وا۔ ہاں جی۔ کہ آہ پرابلم آ۔ تے فیر بھاویں مینوں کمیٹیاں پاؤنیاں پین تے بھاویں مینوں منگنا پوے پورے، تے میں کر کے تے میں اگلے، ایہنوں کہندے پیار، تعلق۔ واہ۔ تے واپسی دا وی کوئی نہیں ذہن، ایہہ اوہ توں وی اگلی گل آ۔ واہ واہ۔ کہ واپسی دا وی 1% ذہن چ نہیں کہ یار میں ایہنوں دتے نیں تے ہن مینوں کدوں واپس دے گا، نہ۔ کیا بات۔ جے ایداں نبھاؤنا، ایہہ نہیں کہ بئی صرف اک ون وے کھائی جانا تے نبھائی جانا۔ نہیں استاد جی، میں اپنے یاراں دوستاں پیا کرنا۔ سمجھ آ رہی گل دی؟ تسیں جدوں تہانوں پتا نا، نہیں، میں ساریاں نوں گل کر رہیا، تہانوں پتا نا کہ اسیں اک بندے دے کولوں 50,000 روپے دی اک چیز منگا رہے آں۔ یا اوہنے بھیجی اے، یا اوہنے کیمرا بھیج تا، یا اوہنے مائیک بھیج تے، یا اوہنے فلانے چیز لینی سی، اوہدے لئی پیسے بھیج تے، سارا کجھ کر تا۔ تے تسیں بھین فیر اوہدے وی تسیں جنے جوگے او نا، فیر اپنی اوقات توں وی ودھ جدوں اوہدی لوڑ پئی۔ لوڑ پئی، ہاں۔ ٹھیک آ، اوہدے اگے ایویں مسکین ماڑے نئیں بنے رہنا کہ صرف اوہ دئی جاوے بس۔ سمجھ آ رہی گل دی؟ جدوں فیر اوہدی پریشانی چ تسیں، اوہدی ایڈی پریشانی اے، لیکن تسیں اینا کو وی حصہ پا سکدے او نا اپنی اوقات دے مطابق، فیر اوہ وی پاؤنا وا۔ کیا بات۔ فیر تعلق بناؤ، اوورسیز نال بناؤ، جیہدے نال مرضی بناؤ، فیر بناؤ۔ تے جے صرف اکو سائیڈ تے بناؤنا وا، تے فیر میں تہانوں دس رہیا، میری کوئی کسے قسم دی گارنٹی نئیں گی۔ تسیں جو مرضی کسے وی طریقے دے نال پیسے بھیج رہے او نا، کسے وی طریقے نال، وایا بھاویں کسے ہور جگہ توں بھیج رہے او، ایہہ تسیں آپ ذمہ داری، ایہہ ذہن چ رکھنا۔ صحیح گل۔ کہ مقصد اکو ای اے کہ تہاڈے کول پیسے کھچنے۔ اوہ اک پیار نال کھچ لوے بندہ، تعلق نال کھچ لوے، رو پٹ کے کھچ لوے، گھر دے حالات ماڑے سنا کے کھچ لوے، سکیم نال۔ سکیم نال کھچ لوے۔ ایہہ نئیں سوچنا کہ اوہ ویسے خوددار آ، لیکن اوہ مجبور آ۔ مر جائے گا خوددار آدمی، تہاڈے کول کم از کم میرے کول منگ لے گا۔ اگر ایہنوں لوڑ آ نا تے خوددار آ، ایہہ مینوں کہہ دے گا، "استاد جی، کہ مینوں 5 لکھ روپیہ چاہیدا، میں پھسیا۔" تہانوں نئیں کہے گا۔ صحیح بات۔ جیہنے ڈائریکٹ مینوں چھڈ کے تہانوں کہہ تا نا، ایہدا مطلب آ گیم اے۔ گیم آ۔ Wrong number. ہاں، رانگ۔ وڈی گل استاد جی۔ اوکے جی، اپنا خیال رکھ۔ وسیم صاحب نے گھڑی مینوں بڑا پتا لگ رہیا یار، مینوں بڑا پتا لگ رہیا۔ میرا دکھ ایہہ اے کہ میں دس نئیں سکدا یار۔ میں کئی جیہڑے اپنے آ نیں طوطے، ایہناں دے ہتھوں گلاں سن لینا، لیکن میں اوہناں نوں کی دساں؟ سمجھ آ رہی؟ میں کہیا جی۔ بہرحال، احتیاط نال۔ ٹھیک اے جی۔ مٹھے ہٹ جا ایہناں کماں توں۔ ایس منچ دے اتے میں بیٹھا نا، تے تسیں بیٹھے او، تے ایہدے نال تسیں ریلیٹڈ او بس۔ اس توں باہر ایہہ ہووے، ایہہ ہووے، ایہہ ہووے، میں ہوواں، کوئی وی ہووے،